نے خود بیان کیتے یقول یا لیتنی قدمت لحیاتی. اون ٹائم انسان آکھے کہ کاش میں اپنی زندگی دے وچ این ڈی واسطے کچھ نہ کچھ بھیجیندا، کاش دنیا دے وچ میں نیک اعمال کریندا اور این آخرت دی میں تیاری کریندا. تو قیامت والے دن انسان پچھتے سے یقول یا لیتنی کاش قدمت لحیاتی، اپنی زندگی دے وچ میں کچھ نہ کچھ این آخرت دے دین واسطے بھیجیندا. تے رمضان دا پیغام ہے، رمضان تو پہلے رمضان دی تیاری کر گنو. اے نہ ہوئے کہ غفلت دے وچ رمضان گزر ونجے. اگر پہلے رمضان گزر ونجن اور اے رمضان بھی ہوئے غفلت دے وچ اگر گزر ونجے تو ساری زندگی دا ول فائدہ. اور آقا علیہ الصلوۃ والسلام نے کیا فرمایا کہ وہ شخص محروم ہے زندگی دے وچ رمضان آئے لیکن